السلام علیکم مرشد سنگھ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک. اللہ تے خوشیاں دے، سلامت رہے، اللہ کرے. کینی دکان ہے سی مرشد ہے؟ اے سی اپنے چھوٹے بھائی دی ممتاز دی. اچھا، بس ہم سید بھیرا ممتاز میں شاہ صاحب دی. جی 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 ماشاء اللہ، ماشاءاللہ. اللہ خوشیاں دے. غیر ملک در انداز سان گئی تھیں کار کوئی کاروبار. بالکل بہت چنگا کیتے ویسے ماشاءاللہ. گھر دی روزی نال کشا نہیں چلدی سی. جی آلے تلی بیمار نو لازا صحیح دے نو اس بانو. ماشاء اللہ، ماشاءاللہ. اللہ عزت دے. بیٹھے جی اے سی. کیا حال ہے؟ ٹھیک ہو بھیا؟ طبیعت ٹھیک ہے؟ حیاتی ہوگی، میرا اللہ بال خوشیاں. اسی طلحہ صاحب. اچھا تورا بیٹا ہے؟ جی جی. ماشاء اللہ، اللہ تعالی بخش کے دے ویسے. حافظ صاحب اسی اللہ. اچھا ماشاء اللہ، حافظ صاحب ہے. حافظ صاحب اسی. ماشاء اللہ. ادا تو ایک بنا ساٹھے کا چینل، مذاق نہیں. انشاءاللہ بڑے سی انشاءاللہ اللہ تعالی خوشیاں دے ویسے. بڑی مہربانی سی. دعا کرائے سی دکان دے بارے. آمین. اللہ پاک سارے بیرا کو برکتاں دے. آمین. اللہ تعالی اپنی رزق کے برکت دے ویسے. شروع کیتے سی انشاءاللہ. ہلال کماوڑی توفیق دے. آمین یا رب العالمین. آمین آمین. مہربانی سی. خیر خیر ہوگی انشاءاللہ. جی امین.